بسم اللہ الرحمن الرحیم۔ کہ وہ مائک پر تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ حضرت مولانا محمد ادریس فاروقی صاحب۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ ہم فخر سے کہتے ہیں کہ ہمارے صحابہ واللہ ہمیں دل و جان سے پیارے ہیں صحابہ۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، واللہ ہماری آنکھوں کے تارے ہیں صحابہ۔ جو چاند کے روشن ہوا بطحا کے افق پر، اس چاند کے تابندہ ستارے ہیں صحابہ۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے جو اس ساری کائنات دا خالق، مالک، داتا، مشکل کشا، حاجت روا، بگڑی بنانے والا، اولاداں دینے والا، فریاداں سننے والا اور مراداں پوریاں کرنے والا اکیلا ہی رب العالمین ہے۔ بے شمار درود و سلام درختاں دے پتیاں نالوں زیادہ، ریت دے ذرات نالوں، پانی دے قطرات نالوں اور آسمان دے ستاریاں نالوں زیادہ درود و سلام تہاڈے تے میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ ماشاءاللہ میرے تو قبل میرے فاضل بھائی عبدالرؤف ربانی صاحب بڑے اچھے انداز میں گفتگو کر رہے سن، اور انشاءاللہ میرے تو بعد ساڑی جماعت دا سرمایہ محترم جناب مولانا قاری خالد مجاہد صاحب انشاءاللہ شاندار اور جاندار خطاب فرمان گے۔
میں تواڈے سامنے چند منٹ انشاءاللہ شافع معاشر کانفرنس دے اندر ایک ایسا موضوع بیان کرنا چاہ رہا ہوا کہ میرے نبی جناب محمد، توجہ میری طرف کرنا، ساری زندگی آقا علیہ السلام نے بینک بیلنس نہیں بنایا، کوٹھی بنگلہ نہیں بنایا، زمین جائیداد نہیں بنائی، میرے نبی نے ایک جماعت بنائی جنہ دی نبی پاک نے سفارش کیتی تے کرنی ہے۔ شافع معاشر کانفرنس دے اندر آنے والوں، میرے نبی نے ساری زندگی اندر محنت کر کے کوشش کر کے ایک جماعت تیار کیتی ہے، اور اس جماعت نو اللہ پاک نے اتنا مرتبہ، اتنی شان اور اتنا مقام عطا فرمایا ہے کہ مالک نے انہاں دے تذکرے تورات اندر، انجیل اندر اور قرآن مجید دے ہر پارے اندر بیان کر دیتے ہیں۔ اور جماعت جڑی میرے نبی نے تیار کیتی ہے، وہ جماعت کیڑی ہے؟ اللہ پاک دا قرآن فرمایا محمد الرسول اللہ، اور دنیا دے لوگوں محمد میرے رسول نے، اللہ پاک کائنات دے لوگاں نو اعلان فرما رہے نے کہ محمد میرے رسول نے، والذین معہو، اور جڑے میرے نبی دے تیار کیتے ہوئے لوگ نے، جڑے میرے نبی دے جانسار نے، جڑے میرے نبی دے وفادار نے، جڑے میرے پیارے دے ہوبدار نے، اللہ پاک انہاں دیاں نشانیاں بیان کر رہے نے۔ اشداء علی الکفار، کافراں واسطے سخت نے، رحماء بینہم، آپس اندر نرم نے، تراہم رکان سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ اللہ پاک فرما دے نے لوگوں، رکوع کرنے والے نے، سجدے کرنے والے نے، اپنے رب نو راضی کرنے والے نے، انہاں دیاں پشانیاں تے سجدیاں دے نشان نے، سیماہم فی وجوہہم من اثر السجود، ذالک مثلہم فی التوراۃ والانجیل۔ لوگوں میں انہاں دیاں نشانیاں تورات اندر بیان کر دیتیاں نے، انجیل اندر بیان کیتیاں نے۔ آؤ لوگوں غور کرنا، اللہ دے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جیڑی جماعت تیار کیتی ہے، اللہ اکبر اللہ، میرے پیارے نبی جناب محمد، اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول نے، ماں جی کہندیاں نے اللہ دے نبی دا سر مبارک میری گود دے اندر سی، آسمان تے ستارے بڑے جگمگا رہے سی، بڑے خوبصورت منظر بنیا سی۔ میں سونے نبی نو سوال کر دیتا، کملی والے دیکھو آسمان دے ستارے کتنے پیارے نے، کیسے جگمگا رہے نے، کوئی بندہ آسمان دے ستاریاں نو گر نہیں سکدا۔ اللہ دے نبی کیا کسے دیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر بھی ہے؟ میرے پیارے نبی مسکرائے، فرمایا نہیں میری پیاری عائشہ، عمر کیسی ہستی ہے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں تو بھی زیادہ نے۔ آیا عمر تے کفر دی عمر مکی، پھر کہہ دے سبحان اللہ، جنو عہدہ اچھی کہہ دے سبحان اللہ۔
آیا عمر تے کفر دی عمر مکی رب بوٹا توحید دا لایا اے پورے مکے چ پہ دہائی گئی لوگو عمر ایمان لے آیا اے ہن نہیں جویں کسے پنڈ چ بندہ نواں نواں معاہد آ جائے نا پورے پنڈ چ رولا پے جاندا بھابی آ گیا جی کیوں جی آیا عمر تے کفر دی عمر مکی آیا عمر تے کفر دی عمر مکی رب بوٹا توحید دا لایا پورے مکے چ پہ دہائی گئی لوگو عمر ایمان لے آیا اے بانگا ملیاں اعلانیاں لک ٹوٹا پھر کفاراں دا کر قدر نبی دیاں یاراں دا میرے عمر دا ویک احسان یارا جن نے کیتا سی فتح ایران یارا شہر بانو دا پڑیا اے نکا جس نے جتو سیدہ دی بنی ہے جان یارا پتہ لگدا نہیں نا انیانو میرے نبی دے حبداراں دا کر قدر نبی دیا یاراں دا غور کرنا میرے برادر اللہ اکبر اللہ میرے نبی فرما دے لنی عائشہ عمر کیسی ہستی ہے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں تو بھی زیادہ نے میرے نبی نے فرمایا لوگو عمر کیسی ہستی ہے جس گلی چو عمر لنگ جاندے لے شیطان راہ چھڑ کے بھج جاندا شافع معاشر میرے نبی نے جیڑی جماعت تیار کی تھی آقا مراج دے گئے جنت دی سیر کر رہے نے ایک بڑا سونا محل ویکھیا بڑا خوبصورت محل دیکھیا آپ نے فرمایا جبریل جی رب جی پیارے نبی کی حکم ہے فرمایا اے کدا محل سونیا تو آڈے یار عمر دا محل میرے نبی اندر داخل ہون لگے جلدی نال باہر نکل آئے آپ فرمان دے لے ہوئے میرا عمر میں تیرا محل وے کے آیا ہوا جنت دے اندر اللہ پاک نے تیرا بڑا سونا محل بنایا ہے سونیا تسی اندر جا کے نہیں دیکھیا فرمایا عمر میں اندر جان لگا میں نو تیری غیرت یاد آ گئی تو زمین تے مشورہ دیتا سی مسلمانہ دیا بیٹیاں نو پردہ کرنا چاہیے دائے اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر دیتا سی یا ایوہ النبی قل لِأَزْوَاجِكَ وَبَنَاتِكَ وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ آؤ لوگوں توجہ کرنا اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کے دیا لے میں چپ کر گئی اللہ دے نبی فرما دے لے نہیں میری پیاری عائشہ چپ کیوں کر گئی ہے میں نمینج لگتا ہے تیرا مطلب ہوئے گا کہ تیرے بابے ابو بکر دا نام آندہ عائشہ اللہ پاک نے تیرے بابے ابو بکر نو اتنی عظمت دیتی ہے اتنی شان عطا فرمائی ہے اتنا مقام عطا فرمایا ہے عمر دیا ساری زندگی دیا نیکیاں ایک پاسے ہون تے ابو بکر دیا ہجرت والی رات دیا نیکیاں ایک پاسے ہون عمر دیا ساری زندگی دیا نیکیاں مقابلہ نہیں کر سکتیاں ابو بکر صدیق رفیق بنیا آخر تک نہ ہویا جدائیانی دجا عمر فاروق جرنیل وڈا جن نے کیتیاں خوب لڑائیانی تیجا یار عثمان جوان سونا راہ حق شہادتا پائیانی علی شاہ سجا یار عثمان جوان سونا راہ حق شہادتا پائیانی علی شاہ مردہ
تلوار پڑھ کے کیتیاں کفر دیاں خوب صفائیاں نی سچ پوچھو تے اینا بہادرانے تمہاں وچ جہان دے پائیانی روم شام ایران نو فتح کر کے بانگا آن توحید سنائیانی ادریس نبی دے جنتی یار سارے وچ قرآن دتیاں گوائیانی ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں اللہ دے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر تشریف فرمانے ہر قبیلے دا ایک نوجوان تو جو میری طرف میں بالکل ایک منفرد جیا خطاب کرنا چاہ رہے ہیں تو جو میری طرف کرنا اللہ اکبر مکے دے کافراں دے ہر قبیلے دا ایک بندہ چمک دیاں تلواراں لے کے میرے نبی دے گھر دا محاصرہ کر کے کھڑے نے کہ نبی محمد صلی اللہ علیہ وسلم نو معاذ اللہ قتل کر دینا ہے اے دے ساتھی وعدے جا رہے نے اے دی جماعت وعدی جا رہی ہے اے دے ساتھی ترقی کر دے جا رہے نے اللہ پاک نے میرے نبی نو اجازتاں دے دتیاں میرے کملی والیا مکہ چھڑ کے مدینے چلے جاؤ اللہ ایک کافر کھڑے نے چمک دیاں تلواراں لے کے کھڑے نے فرمایا میرے سونیا زمین تو کینکریاں اٹھا مٹی اٹھا اینا کافران دی طرف چلا یا اللہ کی ہوئے گا فرمایا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما سونیا مٹی چلانا تیرا کام ہے اینا سارے انیا کر دینا میرا کام ہے مٹی دی مٹھی ایک پری پیارے نے ایتا یاسین دیا پڑیاں سہارے نے کافرہ ول سٹی انے ہو گئے سارے نے نکل پہ دوویں کر دے حمد قدیر دی دوسرے کون نے آواز نہیں آئی اچھی بولو کون نے ابو بکر صدیق میں تیری عظمت تو قربان جاواں کدی سجے ہوندے نے کدی کھبے ہوندے نے کدی اگے ہوندے نے کدی پیچھے ہوندے نے ابو بکر گل کی ہے کیوں پریشان ہے سونیا جدو سجے ہوناوا انج لگدا ہے کافر کھبے پاسے حملہ نہ کر دے دوڑ کے کھبے چلا جانا وا انج خطرہ لگدا ہے کافر اگوں حملہ نہ کر دے دوڑ کے اگے چلا جانا وا مینوں خطرہ محسوس ہوندا ہے کوئی بے ایمان پچھوں تیر نہ مارے میں دوڑ کے پیچھے چلا جانا وا میرا ایمان ہے ابو بکر صدیق ماشاءاللہ اہلا سہلا مرحبا محترم جناب فضیلت الشیخ قاری خالد مجاہد صاحب تشریف لے آ چکے نے انشاءاللہ تھوڑی دیر بعد انشاءاللہ انہوں نے گفتگو شروع ہوئے گی ابو بکر صدیق سجے جا کے آندے نے حرمت رسول پہ کھبے جا کے آندے نے حرمت رسول پہ نبی پاک دے پیچھے کھڑے ہو کے آندے نے حرمت رسول پہ جان بھی قربان ہے سونیا لمبا سفر ہے دشوار رستہ ہے تسی میرے کندھیاں تے سوار ہو جو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیارے نو کندھیاں تے لے جا کے غار ثور دے اندر پہنچ جاندے نے سونیا تسی ٹھہرو میں اندر صفائی دا تمام کرنا وا چادر پھاڑ پھاڑ کے سراخاں چ دے رہے نے چادر مک گئی دو سراخ بچ گئے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے دوما سراخاں دے اندر دو ویڑیاں لگا کے عرض کر دینے کملی والیا اندر تشریف لے ہو میرے نبی تشریف لے آندے لے ابو بکر صدیق دی گود دے اندر میرے آقا دا سر مبارک ہے میرے آقا آرام فرما رہے نے ابو بکر چہرہ ویکھی جا رہے
لوگ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھیا کر دے سن ابو بکر تیری کوئی خواہش ہوئے تے کیا کر دے سن النظر الى وجہ رسول اللہ لوگ کوئی خواہش ہے نظر ابو بکر دیا ہون چہرہ نبی دا ہوئے ابو بکر ویکھی جائے نبی چہرہ نہ ہٹائے اور ریا تک دا زلفا یار دیا چکھے لذتا پیار دیا سپ ول ول پیر تے ڈنگ مارے پیردار دینا کیا باتانے درد بڑی ہے پر ابو بکر صدیق نے پیر ہلایا توجہ میری طرف پیر ہلایا درد بڑی ہے اور ڈنگ اڈی اتے کالے ناگ لایا ہے پیر ذرا بھی صدیق نہیں ہلایا ہے میں صدیق دا پیار ویکھیا اکھاں جو آنسو نکلے نے چہرہ میرے نبی دا ہے آنسو ابو بکر دے نے اللہ اکبر میرے آقا بیدار ہوئے ابو بکر گل کیے پریشان کیوں ہے کملی والیا کسے موزی نے ڈنگ مارے آئے فرمایا ابو بکر گھبرانا اللہ پاک نے میرے نبی نو عظمت شان عطا فرمائی معجزہ عطا فرمایا میرے نبی نے اپنا لوہاب لے کے ابو بکر دی ایڑی تلایا اللہ پاک نے ساریاں درداں دور کر دیتیاں او لواب جڑا میرے نبی نے جابر دی ہانڈی تے آٹے جبایا دو چر بندیاں دا کھانا 12-13 مجاہدین نے کھا لیا او لواب جڑا میرے نبی نے کوڑے کھوج پایا اللہ نے کوڑے کھونو مٹھا کر دیتا او لواب جڑا میرے پیغمبر نے گنگے بچے دی زبان تے لایا اللہ پاک نے اس نو قوت گویائی عطا فرما دیتی او لواب جڑا عبداللہ ابن عتیق دی ٹوٹی ہوئی پنڈلی تے لایا اللہ نے پنڈلی نو ٹھیک کر دیتا او لواب جڑا میرے نبی نے علی دی آنکھاں تے لایا اللہ نے شفا دے دیتی سورب دی نبیاں دا سردار بڑا سونا رب آپ پہ کہندا ہے میرا یار بڑا سونا سب رستے مدینے دے ایک دوجے تو آلہ نے جڑا مسجد نو جاندا ہے او بازار بڑا سونا دنیا دے سفراں تو بندہ اکوی تے جاندا ہے پر سفر مدینے دا ہر وار بڑا سونا اللہ سانو سارے نصیب فرمائے سوڑیا کافر تے آ گئے نے ابو بکر صدیق کہندے نے کملی والیا او تے لب دے پہنچ گئے نے فرمایا لا تحزن ابو بکر گھبرانا ان اللہ معانا ساڈے نال کون ہے اونچی بولو کون ابو بکر صدیق ساڈے نال کون ہے اللہ اور جدے نال اللہ ہوئے دنیا دی کوئی طاقت دا مقابلہ کر سکتی پھر اللہ نے بچایا کہ نا اللہ بچاون دا پھر ٹنگ بنایا ہے غار دے بوئے ککر چار اگایا ہے کبوتراں دے جوڑے تائیں آرڈر فرمایا ہے اللہ بناؤ خاطر میرے بشیر دی اور مکڑی نو حکم دیتا تن دیوی جالا تو 3 دن آپ تائی فوجی بنالا تو اور نبی میرے دا ایتے رہنا رکھوالا تو چاہت نہ جاوے اندر کسے شریر دی 3 دن پچھو سونے غار نو چھوڑیا کانے والا جالا نال ہتھاں دے توڑیا کبوتران حکم دیتا اڈ جا جوڑیا حرم وچ حمد کرو رب قدیر دی صدقے میں جاواں تے تو وڈیاں حکمتاں والیا کسے اچھا محلہ کسے قلعہ بنا لیا تو جالے دے قلعے اندر
نبی بچا لیا سمجھ نہیں آندی اللہ تیری تدبیر دی توجہ کرنا مسلمانوں فرمایا نہیں عائشہ اللہ اکبر ہجرت والی رات دیاں نیکیاں ابو بکر دیاں عمر دی ساری زندگی نالوں ود نے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے حجرہ مبارک دے اندر میرے نبی بیٹھے سن دیوار نہ ٹیک لگائی سی تے تھوڑی دیر بعد دروازے تے آواز آئی کملی والے اجازت چاہی دیئے میرے نبی اجازت دین دے سیدنا ابو بکر صدیق اندر داخل ہوئے سلام عرض کیتا قریب آکے بیٹھ گئے تھوڑی دیر بعد آواز آئی آقا اجازت چاہی دیئے سیدہ عائشہ کہندیاں نے میں دیکھیا سیدنا عمر ابن خطاب آئے اللہ دے نبی نو سلام عرض کیتا قریب آکے بیٹھ گئے تھوڑی دیر بعد دروازے تے آواز آئی سونے اجازت چاہی دیئے دیکھیا حضرت عثمان آئے نے جس نے عثمان اندر داخل ہوئے نے میرے نبی نے عثمان نو دیکھیا اپنی پنڈلی دا کپڑا درست کر لیا میرے نبی دیوار دی ٹیک چھڑ کے جلدی نل کھڑے ہوئے اگے ود کے عثمان نو گلے نل لگا لیا سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے جدو تینے صحابہ چلے گئے میں پوچھیا کملی والیا میرے بابا ابو بکر آئے جنہ دی شان امت تو زیادہ عثمان عمر آئے جنہ دیا نیکیاں آسمان دے ستاریاں تو زیادہ جس طرح تسی اسی طرح تشریف فرما سو جس طرح عثمان آئے نے تسی جلدی نل دیوار دی ٹیک چھڑ کے پنڈلی دا کپڑا درست کر کے اگے ود کے عثمان نو گلے نل لگا لیا ہے اللہ دے نبی وجہ کی سی فرمایا ہاذا شبیہ ابراہیم عائشہ عثمان دی شکل میرے بابا ابراہیم نال مل دی ہے تے نالے عثمان دا یا آسمان دے فرشتے بھی کر دینے شاف معاشر کانفرنس اندر آنے والوں اے میرے نبی دی جماعت جڑے میری نبی نے تیار کی تھی اللہ نے دنیا اندر انہاں دیا جیباں اندر جنت دے ٹکٹ پا دیتے اللہ اکبر اللہ توجہ کرنا بخاری دی حدیث قرآن مجید تو بعد سب تو بہترین کتاب کیڑی بخاری اندر موجود ہے یہودیاں دے 9 قلعے نے 8 قلعے فتح ہو گئے 8 قلعے سارے بولو قادے نال تسبیحاں نال یا جہاد نال ریمنڈ جو ویسے چوکا یا اللہ کافروں کے ٹینگوں میں کیڑے ڈال کیوں جی پہ جائیں گے صحابہ نے جہاد کیتا قتال کیتا 8 قلعے فتح ہو گئے 9واں قلعہ فتح نہیں ہو رہا میرے نبی فرماندے نے صبح اس بندے نو اسلام دا چنڈا دیاں گا جدے نال اللہ دا بھی پیار ہے او دے نبی محمد دا بھی پیار ہے دعا کرو اللہ سعادت سانو بھی نصیب فرمائے کیوں جی نبی پاک نال پیار ہے کہ نہیں سچا تے جھوٹا جڑا جڑا آندا ہے سچا ذرا سجا تو چا کرے نا تھلے نہیں کرنا منہ تے پھیرو ہونے پتہ لگے جے گا پیار ہے کہ نہیں پھیرو تے صحیح آ کئیاں دے ہتھاں پیار ہے نہیں کئیاں دے ہتھاں جدا پیار ہے دعا کرو اللہ نبی پاک نال سچا پیار نصیب فرمائے بندہ جو اپنے ابو جی نو آکھے ابو جی مینوں تواڈے نال بڑا پیار ہے ابو آکے پتر میں لمبا سفر کر کے آیا گرمی دا موسم میں پیاس نال نڈالا اور پتر پانی دے پیا کہندا ابو جی کردا تانوں ویکھی جاواں پر پانی نہ پیاواں کیوں جی اے بات ابے تے گستاخ ہے بندہ جو اپنے نبی پاک نو آکے ہائے میں صدقے جاواں اور میں گلیاں بازار سجاواں میں ہر محلے چ پہاڑی بناواں سونیا میں صدقے جاواں واری جاواں میں قربان جاواں جے گل منن دی واری آئے تے ملتان جاواں کیوں جی اس طرح گل بننی میرے بھائیو نجات اس بندے دی نہیں جڑا نبی پاک دی ذات نال پیار کردا ہے بات نال پیار نہیں کردا او دی نجات ہونی جڑا نبی دی بات نال پیار کرے نجات ذات نال نہ کرے نجات او دی بھی نجات اس بندے دی ہوئے گی جڑا نبی دی ذات نال بھی پیار کرے گا تے بات نال بھی
دعا کرو اللہ نبی دی ذات نال بھی پیار نصیب فرمائے تے بات نال بھی فرمایا صبح اس بندے نو اسلام دا چنگا دیا گا جدے نال اللہ دا بھی پیار ہے او دے نبی محمد دا بھی پیار ہے میرا ایمان ہے سارے صحابہ اللہ دے بھی پیارے سن تے او دے نبی دے بھی اچھی بولو نبی دے بھی اصحاب نبی دے پیارے نے جنہ دین تو تن من وارے نے ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہوئے کیویں بیان کرا عثمان علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا اللہ اکبر اللہ عثمان علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا اوتے سارے موتی ہیرے نے آقا دیا اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ دین تو تن من وارے نے او کی میں شان بیان کرا امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اوتے بیٹی پاک صدیق دیئے جدے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ دین تو تن من وارے نے صبح ہوئی سارے صحابہ آپ فرماندے نے این علی علی کتے اللہ دے نبی علی اس واسطے نہیں آئے کہ علی دیا اکھیاں خراب نے فرمایا لے آؤ میرے علی نو دکھ دیا کانا لی لے آؤ آخری باتاں دے غور کرنا سیدنا علی آئے اللہ دے پیارے نبی نے علاج شروع کر دیتے کسے ڈاکٹر نو بلایا سارے بولو کسے حکیم نو بلایا کسے طبیب نو بلایا میرے نبی نے اپنا لعاب لے کے علی دیاں کیاں تے لایا اللہ پاک نے علی نو شفا دے دیتی اللہ اکبر اللہ خندق دا موقع ہے صحابہ خندق کھود رہے لے سردیاں دیاں راتاں لے 10,000 دا لشکر قرب و جوار دے قبائلیاں نو نال ملا کے مکے والے مدینے تے حملہ ور ہو گئے لے میرے نبی سیدنا سلمان دا مشورہ قبول کر کے 10 صحابہ نو 40 گج خندق تقسیم کر دے لے صحابہ خندق کھود رہے نے سردیاں دیا راتاں نے پیٹا تے پتھر بننے نے اور کہہ کی رہنے نحن اللذین بایعوا محمدا علی الجہاد ما بقین ابدا اسی تے او بندے ہاں جنہ نبی دیت تے بیعت کیتی ہے جب تک زندہ رہ گے جہاد کرا گے سردیاں چلڑا گے گرمیاں چلڑا گے کھجوراں دیاں ٹانیاں لے کے مقابلہ کرا گے پیٹاں تے پتھر بن کے لڑا گے میرے نبی صحابہ دا ایمان دیکھ دے لے آقا علیہ السلام نے اپنے دوویں ہاتھ بلند کیتے فرمایا اللہم لا عیش الا عیش الآخرہ فاغفر للانصار والمہاجرہ اللہ سونیا دنیا دی زندگی عارضی ہے اصل زندگی مرن تو بعد والی ہے مولا میرے انسانوں نو معاف کر دے مہاجروں نو معاف کر دے اللہ پاک نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جا کے اعلان کر دے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ اینا تے راضی ہے رب نر راضی جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جنت دے انہاں لئی اعلان ہو گئے
ابو بکر پیارے گھر بار لٹایا ہے، عمر نے آقا دا مان ودایا ہے، عثمان تے علی بھی قربان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے، عمار تے خبیب دیا ویک قربانیاں، دین پیچھے واریاں نے جنہاں نے جوانیاں، راضی انہاں تے رحمان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے، آپس اندر پھلاں دی بہار بن گئے۔ کیوں جی اہل حدیثوں، دیوبندیوں، بریلویوں، آؤ ساڑی دعوت تے غور کرو۔ ساڑی دعوت فرقہ وریت دی دعوت نہیں، لڑائی جھگڑے دی دعوت نہیں، آپس اندر دستوں گرے باں دی دعوت نہیں، ایک دوسرے تے کفر دے فتوے لان دی دعوت نہیں، آؤ قرآن دی دعوت، نبی دے فرمان دی دعوت، جڑی صحابہ نے منی اور آپس اندر پھلاں دی بہار بن گئے۔ آؤ سارے مل جاؤ، آپس اندر پھلاں دی بہار بن جاؤ، کافراں لئی ننگی تلوار بن جاؤ، نفرتاں ختم کرو، بغض ختم کرو، کینے ختم کرو، حسد ختم کرو، آؤ آپس اندر پھلاں دی بہار بن گئے، کافراں لئی ننگی تلوار بن گئے۔ 26ویں سپارے چ بیان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے۔ اکرمہ بن ابی جہل اور عمر بن عبد ود اپنے گھوڑیاں تے کاٹھیاں لاندے نے، چکر لگا کے چھلانگا لگا کے اندر داخل ہو گئے۔ عمر جا کے اعلان کر دیندا ہے، حل من مبارز، اور مسلمانوں میرا مقابلہ کون کرے گا؟ عمر دے بارے مشہور ہے کلا بندہ 1000 بندے نہ لڑائی کر سکتا سی۔ اللہ دا شیر علی کہہ دے رضی اللہ تعالی کھڑے ہوئے، اللہ دے نبی حکم کرو میں لڑائی کراں گا، میں مقابلہ کراں گا، عمر نال میں مقابلہ کراں گا۔ میرے آقا فرماندے نے علی دشمن چاہے طاقتور ہے چاہے بہادر ہے، علی میری تلوار لے جائے دے نال مقابلہ کرنا ہے۔ پتا چلیا دشمن طاقتور ہوئے تے میدان چھڑ کے بھج جانا چاہیے، کیوں جی بھج جانا چاہیے تے لڑنا چاہیے۔ مجاہدین لڑے نے نا، امریکہ آندا سی دنیا دی کوئی طاقت میرا مقابلہ نہیں کر سکتی، تے ہن منتاں کر رہا کہ نہیں؟ پگاں والے جناب واشنگٹن دے اندر پھر دے نے کہ نہیں؟ ساری دنیا دیکھ رہی ہے، جہاد اندر عزت ہے، جہاد اندر مقام ہے، جہاد اسلام دی چوٹی ہے۔ مسلمانوں میرے علی پیدل نے ایک گھوڑے تے سوار ہے، اللہ دا شیر علی آندا ہے عمر میں سنیا ہے تیرے سامنے کوئی بندہ 3 گلاں پیش کرے تو ایک گل من لینا ہے؟ آندا ہاں اے میری جرت تے بہادری دی داستان ہے، میں اپنے دشمن دی ایک گل مننا گا۔ اللہ دا شیر علی آندا عمر پھر تو مسلمان ہو جا، اللہ تینوں دنیا چ بھی کامیاب کر دے گا، آخرت چ بھی اللہ کامیاب کر دے گا۔ کہندہ بڑا لمبا سفر کر کے آیا، خندق پھلان کے آیا، میں کو مسلمان ہونا ہے، مسلمان تو نہیں ہونا۔ سیدنا علی آندے نے عمر اگر تو مسلمان نہیں ہونا جا اپنے لشکر دی طرف واپس چلا جا، ورنہ تیری بیوی بیوہ ہو جائے گی، تیرے بچے یتیم ہو جائیں گے، تیری زندگی دا آخری دن ہوئے گا۔ کہندہ علی اگر میں واپس چلا گیا نا مینوں بکے دیاں بیبیاں تانے دین گیاں، جیڑیاں ساڑے نال نچدیاں شراباں پیندیاں بلاندیاں جنگ تے ابھار دیاں آئیاں نے، او تانے دین گیاں۔ علی تو مینوں جو ہے میں واپس چلا جا، تو واپس چلا جا، تیرا کی بگڑے گا؟
میرا شیر علی آندا ہے امر تو آنا ہے میں واپس چلا گیا مکے دیاں بیبیاں تانے دین گیا میرا شیر علی آندا ہے اگر میں واپس چلا گیا تے مینوں جنت دیاں تانے دین گیا اے ظالم دی تلوار بڑی تیز ہے انہیں تلوار دا وار کیتا میرے علی نے خود دی ٹوپی پہنی ہے اے دی تلوار علی دی ٹوپی نو چیر دی ہوئی پشانی تے لگی علی زخمی ہو گئے پشانی جو خون نکلنا شروع ہو گیا تے میرے نبی سارا منظر ویکھ رہے نے ویکھ حالت پاک نبی نے سر سجدے وچ پایا کرن دعائی اللہ اگے رکھ لئی شرم خدایا اللہ علی پر آیا اپنے نو بھیجی آئی خاطر تیری اکو ساتھ میرا ہون باقی ربا بانا پنی میری علی جہاد کر رہے ہیں نبی دعا کر رہے ہیں علی مجاہد بن کے کی کر رہے ہیں اور نبی کی کر رہے ہیں کدی اسی بھی مجاہدین آستے دعا کی تھی کرو گے یا اللہ جتے جتے کوئی مجاہد جہاد کر رہے اللہ ان دی مدد فرما اللہ کشمیر دے مجاہدین دی مدد فرما اللہ فلسطین دے مجاہدین دی مدد فرما اللہ شام دے مجاہدین دی مدد فرما اللہ برما دے مسلمانہ دی مدد فرما اللہ افغانستان دے مجاہدین دی مدد فرما علی جہاد کر رہے ہیں مجاہد بن کے نبی دعا کر رہے ہیں اللہ اکبر میرے علی نے اکو وار کیتا اس ظالم نو چیر کے دو پھاڑ کر دیتا نعرہ تکبیر بلند کیتا پوری خندق چ پتہ چل گیا اللہ نے علی نو فتح نصیب کیتی ہے پورے عرب دے اندر چرچے نے دوروں دوروں لوگ کی آ رہے نے شام چو بندے آئے کہندے علی نو ویکھنا ہے جن نے ایڈے وڈے بہادر عمر بن عبد ود نو قتل کر دیتا ہے علی دا محل کتے نے کہندے علی دا محل تے نہیں علی تے ایک عام جی چوپڑی چ رہندے نے جا کے دیکھیا تے میرے علی سکیاں روٹیاں پانی چ پیو پیو کے کھا رہے ہیں پہلوان تے علی پہلوان تے یخنیاں پیندے نے خوراکاں استعمال کر دے نے اے علی تو سکیاں روٹیاں کھا کے عمر نو کیویں قتل کر دیتا ہے اللہ دا شیر علی آندا ہے او لوگو مینوں پتہ ہے خوراک کھان نال بندے دی جسمانی قوت چ اضافہ ہوندا ہے لیکن جدوں میں اللہ دے رستے چ جہاد کرنا وا جسمانی قوت نال نہیں ایمانی قوت نال کرنا وا ایمان دی قوت دعا کرو اللہ سنو ایمان دی قوت نصیب فرمائے اللہ کسے مسلمان حکمران نو ایمان دی قوت نصیب فرمائے آج جناب بدماشاں دے سامنے کھڑے ہو جائے آج جڑے جناب 3 مہینے تو زیادہ کشمیر دیاں پہنا ماوا رو رہی نے بچے دودھ نہ ملن دی وجہ تو شہید ہو رہے ہیں بچے بلک رہے ہیں ہر طرف لاشاں ہی لاشاں نے ہر طرف چیخاں ہی چیخاں نے ہر طرف اللہ دے دشمن دندنا رہے نے اور مسلمانہ دیاں بیٹیاں پکار رہی نے ظالم نو ظلم تو روکو یا پالو جوانو چوڑیاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانو چوڑیاں کشمیری بہن پکارے تینو نیندر آیا گوڑیاں پلا تو سونے بچے ساڑھے سامنے چھڑیاں پھیر دینے پلا تو سونے بچے ساڑھے سامنے چھڑیاں پھیر دینے ساڑھے چاندنی ہوئے کلیجے سہ سہ کے ظلم ہنیر دینے کس کم دی تیری جوانی اے آکڑتے مغروریاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانو چوڑیاں کشمیری بہن پکارے تینو نیندر آیا گوڑیاں میرے پاکستانی ویرا تیرا میرا دین ایمان کو ایک
ایک نبی محمد کو اسلام کو قرآن کو پھر کس گلوں نے دوریا ظالم نو ظلم تو روکو یا پالو جوانو چوڑیا سانو کھنچ کرا دے وچو لے جان دے وچ بازار دینے ساڑھے کرانو اگاں لا کے سنے بچیاں دے پہ ساڑ دینے ساڑھے کرانو اگاں لا کے سنے بچیاں دے پہ ساڑ دینے ساڑھی عزتاں پہنے لٹ دے جڑے جمعے کافر سوریا ظالم نو ظلم تو روکو یا پالو جوانو چوڑیا روکو گے ظالمان دے ہاتھ توڑو گے مجاہدین دا ساتھ دیو گے صحابہ دے مشن تے چلو گے شاف معاشر دی شفارش لین دے حقدار بنو گے اللہ مالک کو دعائے اللہ جب تک زندہ رکھے اسلام تے زندہ رکھے اللہ جدو موت دے ایمان دی حالت اندر سانو سارے شہادت دی موت نصیب فرمائے اللہ اسلام دی وجہ تو سانو عزت دے ساڑی وجہ تو اللہ اسلام نو غلبہ نصیب فرمائے اللہ کشمیریاں نو آزادی نصیب فرمائے